الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. ہر قسم دی حمد و ثنا، عبادت و ریاضت، بزرگی و برتری اللہ خالق کائنات مالک ارض و سماوات دے۔ اس تو بعد بے شمار انگنت لاتعداد درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت مقدس اور اطہر ذات دے۔ ماہ ربیع الاول دے حوالے دے نال سیرت النبی صلی اللہ علیہ وسلم اکثر مساجد دے اندر بیان کیتی جاندی ہے۔ سیرت ایک مستقل علم وجود دے اندر آیا ہے، جس طرح قرآن اور تفسیر قرآن دا علم ہے، حدیث، تشریح، مصطلحات اور فقہ دا علم ہے، اسی طرح سیرت اور تاریخ دا بھی ایک الگ علم ہے۔ سیرت دا لغوی معنی طریقہ کار ہے، مگر ہون اے سیرت دا لفظ ایک خاص ہو چکیا ہے۔ اگر کہا جائے گا کہ یہ سیرت دی کتاب ہے، او دا مطلب اے ہوئے گا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حیات مبارکہ دی کتاب ہے۔ ویسے تو ہر انسان دی ایک سیرت ہے، میری بھی سیرت ہے، تہاڈی بھی سیرت ہے، مگر شرعی اصطلاح دے طور تے سیرت دا لفظ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی مبارک دے نال خاص ہو چکیا ہے۔ بڑیاں بڑیاں سیرت تے کتاباں لکھیاں گئیاں، بے شمار سیرت دے متعلق لکھیا گیا، صرف مسلمانہ نے نہیں بلکہ غیر مسلمان نے بھی سیرت دے اتے بہت کچھ لکھیا، اور کئی غیر مسلم جو سیرت نگار، سیرت لکھن والے آپ دی سیرت پڑھ کے جدوں انہوں نے اوراق دے اندر اتاری لکھی، آپ دی سیرت پڑھ کے ہی وہ بندے مسلمان ہو گئے۔ آپ دی سیرت دے اندر بہت سارے موضوعات نے
پہلے یہ مفہوم سمجھ لو، سنت یا حدیث مبارکہ کہندے نے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے یا آپ دا فرمان ہے، اور اے آپ دی 40 سال دی زندگی تو بعد شروع ہویا، اور آپ دی نبوت تو 40 سال دا پہلے دا دور یہ سانو سیرت دیاں کتاباں دے اندر ملے گا۔ بلکہ اگر ایک کہا جاوے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت ادوں دی ہے جدوں حالے انسان دنیا تے آیا بھی نہیں سی، تو اے دے اندر بھی کوئی نہ مبالغہ ہے نہ کوئی شک ہے، کیونکہ اللہ تعالیٰ نے نبیاں دے کولوں اے وعدہ لیا، حالے نبی دنیا تے آئے نہیں، آپ دی نبوت اور رسالت دا وعدہ پہلے لے لیا کہ جدوں تسی دنیا تے جاؤ گے ایسے اسناد دے اندر میرا نبی آ جائے، پھر اپنی نبوت چھڑ کے تسی آخری میرے نبی دی نبوت تسلیم کر لینی، یعنی حضرت آدم علیہ السلام تو بھی پہلے دی ساڑھے نبی دی سیرت موجود ہے۔ سیرت دا تذکرہ قرآن نے پہلے ہی کر دیتا، آج کل سیرت بیان تے کیتی جاندی ہے، مگر سیرت دا جو سبق ہے، آپ دی زندگی دی جو قیمتی گھڑیاں اونا چو سانو جو سبق ملتا ہے وہ بہت کم بیان کیتا جاندہ ہے۔ بیان کیتا جائے پھر او دے تے عمل نہیں، نہ بیان کرن والے دا عمل ہے نہ سنن والے دا عمل ہے۔ آؤ قرآن دے اندروں پڑھئے کہ نبی کریم علیہ السلام دی سیرت دی اہمیت کیا ہے۔ سورہ احزاب دے اندر اللہ تعالیٰ نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اے دنیا والو تہاڈے واسطے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی نمونہ بنا دیتی ہے، میرے پیارے نبی دی زندگی دے اندر تہاڈے واسطے رہنمائی موجود ہے، تہاڈے واسطے بہترین طریقہ موجود ہے۔ لمن کان یرجو اللہ والیوم الآخر، لمن کان یرجو اللہ والیوم الآخر، اے اس بندے واسطے وے جیڑا اللہ تے اللہ دے رسول تے ایمان رکھدا ہے، آخرت دے دن تے ایمان رکھدا ہے۔ وذکر اللہ کثیرا، اور جیڑا اللہ دا ذکر کثرت دے نال کردا ہے، اللہ نو بڑا کثرت دے نال یاد کردا ہے، پتہ چلیا نبی علیہ السلام دی سیرت مبارکہ انہاں لوگاں واسطے اپنے واسطے ایک نمونہ بنا دیتے، اللہ نے انہاں لوگاں واسطے ایک حیات بنا دیتے، آپ دی زندگی مبارک انہاں لوگاں واسطے ایک نمونہ بنا دیتی جڑے لوگ اللہ تے یوم آخرت تے ایمان رکھ دینے اور اللہ دا ذکر کثرت دے نال کر دینے، اللہ نو کثرت دے نال یاد کر دینے۔ سورہ ممتحنہ دے اندر اللہ نے اسے بات کو ایک اور انداز دے اندر بیان فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِيهِمْ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَمَنْ يَتَوَلَّ فَإِنَّ اللَّهَ هُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ۔
اے لوگو تہاڈے واسطے میں اپنے نبی دی زندگی نو نمونہ بنا دیتا ہے اور بہترین نمونہ بنایا ہے، بہترین آئیڈیل بنایا ہے۔ اگر تسی اپنی زندگی گزارنا چاہندے جے میرے نبی دی زندگی نو سامنے رکھ لو، میرے نبی دی سیرت نو سامنے رکھ لو، اوہداں دی زندگی گزار لو، کل قیامت والے دن کامیاب بن جاؤ گے، کل قیامت والے دن اللہ دے ہاں کامیاب ٹھہرو گے۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ تہاڈے واسطے اپنے نبی دی زندگی نو نمونہ بنا دیتا۔ ایتھے بھی وہ بات ارشاد فرمائی اے اونا لوگاں واسطے نمونہ ہوئے گی جڑے اللہ تے ایمان رکھ دینے، روز آخرت تے ایمان رکھ دینے، نال اے بھی فرما دیتا وَمَن يَتَوَلَّ، اور جڑا میرے نبی دی زندگی مبارک تو روگردانی کرے گا، میرے نبی دی سیرت تو روگردانی کرے گا، میرے نبی دی حیات تو منہ پھیر لے گا، فَإِنَّ اللَّهَ هُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ، پھر بات یاد رکھ لو اللہ بے پرواہ ہے، اللہ نو کوئی کسے دی پرواہ نہیں، اللہ تے بڑیاں تعریفاں والا ہے، اللہ نو کسے دی کوئی پرواہ نہیں کیا کیڑا کیڑا مقام کی ہے، اے دا دنیا دے اندر مرتبہ کی ہے، اے دنیا دے اندر حاکم ہے، اے دنیا دے اندر بادشاہ ہے، اللہ نو اے دے نال کوئی سروکار نہیں۔ اللہ تے دیکھنا چاہندا ہے کہ کیڑا بندہ میرے نبی دی سیرت تے عمل کردا ہے، کیڑا بندہ میرے نبی دی زندگی نو نمونہ بنادا ہے، کیڑا بندہ میرے نبی دی سیرت تے عمل کردا ہے۔ پتہ چلیا نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا تذکرہ قرآن نے بیان فرمایا اور اس انداز دے نال بیان فرمایا کہ میرے نبی دی سیرت نو مسلماناں واسطے نمونہ بنا دیتا۔ آؤ نظرہ دیکھیے قرآن دے بے شمار مقامات تے اللہ نے اطاعت دا حکم دیتا، اطیعوا اللہ و اطیعوا الرسول دا بار بار تذکرہ فرمایا۔ ایتھوں بھی ثابت ہوئے گا کہ میرے نبی دی سیرت دی اہمیت کی ہے۔ ایک مقام تے سورہ آل عمران دے اندر اللہ نے فرمایا اے میرے نبی انہاں نو فرما دیو ان کنتم تحبون اللہ، او دنیا والو جے اگر تسی اللہ دے نال محبت کرنا چاہندے جے چاہندے جے کہ اللہ بھی تہاڈے نال پیار کرے، اللہ دے محبوب بن جاؤ، یحببکم اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے میرے محبوب فرما دیو میری سیرت تے عمل کر لو، میری اتباع کر لو، میری فرما برداری کر لو، میری اطاعت کر لو، میری اطاعت کر لو گے اللہ تہانوں اپنا محبوب بنا دے گا۔ اے اللہ دا محبوب بنن دا سب تو آسان طریقہ ہے، اس تو علاوہ دوسرا طریقہ ہی کوئی نہیں۔ اے ہو ہی نہیں سکتا کہ بندہ نبی دی سیرت نہ اپنائے، نبی دی سنت تے عمل نہ کرے، نبی دی حدیث مبارکہ نو اپنی زندگی دے اندر جگہ نہ دے اور کل قیامت والے دن اللہ دا محبوب بن جائے۔ اے ہو ہی نہیں سکتا۔ محبوب وہ بنے گا جیڑا میرے نبی دی سیرت تے عمل کرے گا، میرے نبی دی سیرت تے عمل کر کے اپنی آخرت بھی سنوار لے گا، کل قیامت والے دنوں اللہ دا محبوب بنے گا۔ یحببکم اللہ، یہ پہلا انعام ہے کہ جدوں تسی اپنے پیارے نبی دی سنت تے عمل کرو گے، پیارے نبی دی سیرت نو اپنا لو گے، پھر اللہ تہانوں اپنا محبوب بنا لے گا۔ اور دوسرا انعام ملے گا یغفر لکم ذنوبکم، اللہ تہاڈیاں خطاواں معاف کر دے گا، اللہ تہاڈے گناہ بخش دے گا۔ اے میرے نبی دی سیرت دی اہمیت ہے، اے میرے نبی دی سنت تے عمل کرن دی اہمیت ہے۔ قرآن نے بار بار فرمایا، کتے فرمایا کہ جڑا میرے نبی دی سنت تے عمل کرے گا، میرے نبی دی سیرت اپنائے گا، کل قیامت والے دنوں نبیاں دے نال کھڑا ہوئے گا، شہیداں دے نال ہوئے گا، صلحاء دے نال کھڑا ہوئے گا۔ اور آپ نے اپنی سیرت دے بارے خود فرمایا
آپ دی سیرت نے ایک بات آپ نے زبان مبارک جو خود ارشاد فرمائے آپ دی سیرت کے آئے اسی نماز پڑھنے آپ نماز دا قرآن دے اندر بہت مقامات تے تذکرہ آیا اے امت محمدیہ دے لوگوں اقیم الصلاۃ اقیم الصلاۃ اللہ دا قرآن کہندا ہے نماز پڑھو اے اللہ دا حکم ہے نماز کس طرح پڑھنی ہے حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز اس طرح پڑھو جس طرح تسی مینوں پڑھدیاں ویکھدے جے نماز اس طرح پڑھو جس طرح نبی دی سیرت جو ملدی ہے میں تھوڑا جا فرق سمجھا دیواں سنت اور چیز ہے سیرت اور چیز ہے حدیث یہ اور چیز ہے اور سیرت اور چیز ہے جس طرح کہ میں پہلے عرض کر چکیا سنت اور حدیث مبارکہ آپ دی 40 سالہ زندگی تو بعد شروع ہوندی ہے اور سیرت آپ دی ولادت دے نال ہی شروع ہو جاتی ہے بلکہ آپ دی ولادت تو پہلے آپ دی سیرت دا تذکرہ ملتا ہے سورہ آل عمران دی جو آیت مبارکہ دا مفہوم پیش کیتا کہ اللہ نے نبیاں دے کولوں اے وعدہ لیا آیت میثاق جے دے اندر اللہ نے اپنے نبیاں دے کولوں وعدہ لیا کہ اے میرے نبیاں دی جماعت جدوں تسی دنیا تے چلے جاؤ تہاڈی نبوت چل رہی ہوئے اسے اسناد دے اندر میرا نبی آ جائے پھر تسی میرے نبی دی اتباع کرنی ہو حالے دنیا تے کوئی انسان آیا بھی نہیں حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے اجے دنیا تے آنا ہے نسل انسانی دا اجرا ہونا ہے آپ نے نبیاں دے کولوں آپ دی نبوت دا وعدہ پہلے لے لیا اے آپ دی سیرت ہے آپ دی سنت اور حدیث دا تعلق اے وحی دے نال ہے اور آپ دی سیرت دا تعلق آپ دی ذات مبارک دے نال ہے مثال دے طور تے نبی کریم علیہ الصلوۃ والسلام اس دنیا تے تشریف لے آئے آپ دی ولادت با سعادت احادیث دے اندر ملدی تے ہے مگر وہ سنت نہیں اسی یہ نہیں کہہ سکتے کہ 9 ربیع الاول نو پیدا ہونا سنت ہے یہ نہیں کہا جا سکتا یا کوئی بندہ ایک کہے کہ سوموار والے دن پیدا ہونا سنت ہے یہ نہیں کہا جا سکتا ہاں سیرت بیان کردیا ہویا بیان کیتا جائے گا کہ میرے نبی سوموار والے دن اور راجے قول دے مطابق 9 ربیع الاول نو صبح دے وقت اس دنیا تے تشریف لے آئے یہ جب روایت ملے گی پتہ چلے گا کہ یہ آپ کی سیرت دے متعلق روایت ہے اور آپ دا سنت اور حدیث مبارکہ والا دور کدوں شروع ہویا آپ غار حرا دے اندر موجود نے اور آپ تے یہ وحی نازل ہوئی اقرا بسم ربک الذی خلق حضرت جبریل عرض کرنے لگے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم پڑھیے بخاری شریف دی حدیث مبارکہ آپ نو 3 دفعہ کیا گیا اقرا
آپ ہر دفعہ فرماتے ما انا بقارئ، میں پڑھیا لکھیا نہیں، میں پڑھ نہیں سکتا۔ حضرت جبریل پھر کہندے اقرا، اے نبی پڑھیے، آپ فرماندے میں نہیں پڑھ سکتا، میں پڑھیا لکھیا نہیں۔ اور تیسری دفعہ آپ نو حضرت جبریل علیہ السلام نے اپنی باواں دے اندر جکڑ لیا، اتنی زور کے دبایا، اور اس تو بعد آپ حضرت جبریل کہنے لگے اقرا بسم ربک الذی خلق، اے میرے نبی پڑھیے اس رب دے نام تو جن نے پیدا کیتا ہے، خلق الانسان من علق، جن نے انسان نو جمے ہوئے خون تو بنایا ہے، پیدا کیتا ہے، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم، اپنے اس رب دے نام تو پڑھیے جن نے قلم نو بنایا، جن نے انسان نو علم سکھایا، اس اپنے رب دے نام تو پڑھیے۔ نبی علیہ السلام تے پہلی وحی اتر آئے، آپ تے نبوت دا آغاز ہو گیا، آپ نبی بن گئے۔ ایک ڈیڑھ مہینے دے بعد یا چند عرصے دے بعد آپ پہ دوسری وحی نازل ہوئے، یا ایھا المدثر قم فانذر، اے مدثر، اے چادر اوڑھنے والے اٹھئے کھڑے ہو جائیے، فانذر، اپنی قوم نو ڈرائیے، اپنی قوم نو اللہ دا پیغام پہنچائیے۔ آپ رسول بن گئے، اس تو بعد آپ رسالت دے عہدے تے سرفراز کر دیتے گئے، پہلو آپ نبی بنے، اس تو بعد رسول بنے، جدوں آپ رسول بن گئے پھر اللہ نے حکم دیتا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، جدوں آپ نویں نویں نبی بنے، اللہ نے نبوت عطا فرمائے، آپ بڑے گھبرا گئے، آپ دے ساتھ تیز تیز چلن لگ پے، آپ غار حرا جو فوراً اپنے گھر دے اندر آئے، آگے اپنی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نو فرمان لگے سمیلونے مینو چادر اڑا دے۔ حضرت خدیجہ بھی پریشان ہو گئی، آپ پوچھا میرے سرتاج کیا معاملہ ہے؟ نبی علیہ السلام نے جدوں قدر طبیعت سنبھلے، آپ نے فرمایا آج میرے نال معاملہ پیش آیا ہے، ایک غیبی آواز آئی، پھر اس فرشتے نے اس بندے نے مینوں جکڑ کے آکھیا اقرا بسم ربک الذی خلق، پھر میں پڑھنا شروع کر دیتا، جویں جویں وہ پڑھدا گیا میں او دے پیچھے پیچھے پڑھدا گیا، اور میں جدوں اس وحی تے غور کیتا، اس بات تے غور کیتا، میں گھبرا گیا، یہ وحی کتھوں آئی ہے، یہ پیغام لے کے آنے والا کون ہے؟ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا کہ آپ پریشان ہیں، آپ دے چہرے مبارک تے پریشانی دے آثار نے۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن لگیاں اے میرے سرتاج، اللہ تہانوں کدی بھی رسوا نہیں کرے گا، تسی تے لوگاں دی مدد کرنے والے، یتیماں دے نال تعاون کرنے والے، بیواں دی مدد کرنے والے، تسی بے کساں دے سہارا بننے والے، تسی غریباں دی مدد کرنے والے، میرا یقین ہے کہ اللہ تہانوں کدی بھی رسوا نہیں کرے گا، اللہ تہانوں عزت عطا فرمائے گا۔ پھر دوسری وحی نازل ہوئی، نبی کریم علیہ السلام دے بارے ہوندا ہے، آپ دا شوق بڑھ گیا کہ وہ فرشتہ دوبارہ آنا چاہیے، میں وہ وحی نو دوبارہ سننا چاہنا۔ آپ غار حرا دے اندر جاندے نے مگر فرشتہ نہ آیا، اگلے دن بھی اس ازمائے اس خواہش نو لے کے جاندے نے کہ اج بھی فرشتہ آئے گا، کردیاں تقریباً ایک ڈیڑھ مہینہ گزر گیا، نبی علیہ السلام دا اشتیاق بڑھتا گیا، شوق بڑھتا گیا، مگر فرشتہ نہ آیا۔ دوسری وحی نازل ہوئے، بخاری شریف کی حدیث مبارکہ دیگر کتب حدیث کے اندر بھی موجود ہے، فرشتہ دوبارہ حاضر ہویا، آپ جدو غار حرا چو باہر نکلے، آپ غار حرا چو باہر نکلے نا، آپ نے غیبی آواز سنائی دے، آپ نے ارد گرد دیکھیا کوئی نظر نہ آیا، آپ نے پھر آواز آئی، آپ نے اوپر دیکھیا ایک فرشتہ نظر آیا جڑا کرسی تے بیٹھا ہے، ایک کرسی نہ زمین تے لگی ہے نہ آسمان دے نال لٹکی ہے، زمین و آسمان دے درمیان خلا دے اندر ایک کرسی موجود ہے، اتے فرشتہ بیٹھا ہویا ہے۔ نبی علیہ السلام نے فرشتے وال ویکھیا، فرشتے نے دوسرا اللہ دا پیغام سنایا، یا ایھا المدثر
मुद्दस्सिर सूरह मुद्दस्सिर दियां इब्तदाई 5 आयतां नाज़िल होईयां, बाज़ रिवायात दे मुताबिक 7 आयतां नाज़िल होईयां। नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं नबूवत ते रिसालत मिल गई। आपने सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा नूं जाके दसिया, ऐ खदीजा अल्लाह ने मैनू नबी पसंद कर लिया है और कुर्बान जावा ऐसी बाफात शाबाशियार बीवी जदों आपकी जुबान मुबारक चो अल्लाह का पैगाम सुनिया उस वक्त आपकी नबूवत का इकरार कर लिया कि ऐ अल्लाह दे पैगंबर जो तुसी फरमा रहे जे मैं हरफ बहरफ ओदी तस्दीक करनी आ, मैं ओदे उत्ते ईमान लेके आउनी आ। पता चलिया आपकी नबूवत तो सब तो पहले हजरत खदीजा ने ईमान ले आंदा। 4 हस्तियां का जिक्र मिलता है, हजरत खदीजा, हजरत अली, हजरत ज़ैद बिन हारसा और हजरत अबू बकर सिद्दीक। इन्हां दे अंदर मुख्तलिफ रवायात ने कि सब तो पहले किसी रवायत के अंदर आउंदा है कि हजरत खदीजा ने इस्लाम कबूल किया, किसी रवायत के अंदर हजरत अबू बकर का जिक्र, हजरत अली दा, हजरत ज़ैद दा। मगर बास सीरत निगारा ने यदि तकसीम इस तरह कर दी, मामला भी हल हो गया और हर रवायत अमल भी हो गया। उन्होंने ये अंदर तत्बीक दी, दरमियानी रस्ता ये निकालिया कि औरतों के अंदरों सब तो पहले हजरत खदीजा मुसलमान होइयां, आजाद मर्दा के अंदरों हजरत अबू बकर सिद्दीक मुसलमान होए और जो लड़के सन यानी बचपन की उम्र के अंदर सन, बच्चों के अंदरों सब तो पहले हजरत अली मुसलमान हुए और जेड़े गुलाम सन उन्हां दे अंदरों हजरत ज़ैद बिन हारसा ईमान ले आए। आप दी नबूवत दी इब्तदा हुई, आप दा पैगाम जिवें जिवें दुनिया ते बढ़दा गया, आप दे जानिसार बढ़दे गए, आप ते ईमान ले आउंदे गए, हत्ता के आपने 10 साल मक्के दे अंदर मेहनत फरमाई और कमो बेश 90 के करीब लोग मुसलमान हुए, यानी 100 भी बंदा मुसलमान ना होया। सन 11 हिजरी के अंदर यसरब का एक काफिला मक्का हज के मौसम के अंदर आया, आप का पैगाम उन्हां तक पहुंचया। ये 6 बंदे सन, इन्होंने आप का पैगाम सुनिया और आप का पैगाम सुन के मुसलमान हो गए। इन्हें जाके मदीने वालियां नूं दसिया जो कि अजे यसरब है, हाले मदीना तो रसूल नहीं बनया। अपनी कौम नूं जाके दसिया कि जिस नबी दा सानू इंतजार सी मक्के दे अंदर वो आ चुकिया है। अगले साल 12 बंदे आप दी खिदमत दे अंदर हाजिर होए, जिन्हों मुफस्सरीन ने, मुहद्दिसीन ने, सीरत निगारा ने बैते अकबा ऊला शुमार किया। इनू बैते अकबा ऊला आख्या जाता है। ये अंदर 12 यसरत दे बाशिंदे मौजूद सन और फिर ये सन 12 नबवी की बात है। 11 नबवी के अंदर 6 बंदे आए, फिर 12 नबवी के अंदर मौसम हज के अंदर 12 बंदे आए। उन्होंने जाके मदीने के अंदर इस्लाम की तबलीग की थी और अगले साल यानी सन 13 नबवी के अंदर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम के हाथ से 75 बंदियां ने बैत की थी। मदीने दे जिहदे अंदर औस और खजरज 2 सब तो बड़े कबीले ने, उन्हां दे सरदार भी मुसलमान हो गए, बहुत सारी राया भी मुसलमान हो गई। हाले आप मदीना तशरीफ नहीं लैके गए, आप दी आमद तो पहले ही सैकड़ा की तादाद के अंदर मदीने के लोग मुसलमान हो गए। उन्होंने आप दी सुन्नत, आप दा तरीका सुनिया और आप दी सीरत देखी समझी। आप दी सीरत
اور آپ دا قول اور فعل جدوں موافق نظر آیا جنوں سمجھ آندی گئی اسلام دا دیوانہ بنتا گیا اور 75 بندیاں نے آپ دے ہاتھ تے بیعت کی تھی جنوں بیعت عقبہ ثانیہ یعنی دوسری بیعت عقبہ آکھیا جاندہ ہے یہ دے اندر 2 خواتین بھی شامل نے خیر میں یہ عرض کر رہا یہ آپ دی نبوت دی ابتدا ہے مکی دور اور مدنی دور یہ دے اندر آپ دی حدیث بھی ملے گی آپ دی سنت بھی ملے گی آپ دی سیرت بھی ملے گی آپ دی سنت حدیث اور سیرت یہ تینیں چیزاں جدوں لوگاں تک پہنچیاں لوگاں نے اسلام قبول کیتا آج یہ 3 چیزاں موجود تھے ساڑھے کول بھی نے سنت کیا سنت ساڑھا عمل ہے اور نبی دی سیرت کیا کہیں دی ہے اگر اسی نبی دی سیرت اپنا کے اپنے کر دے اندر آپ دی سیرت لاگو کر دئیے آپ دی سیرت کیا ہے آپ دا اٹھنا آپ دا بیٹھنا آپ دا سونا آپ دا جاگنا آپ دا چلنا آپ دا پھرنا آپ دا کھانا پینا آپ دا لباس آپ دی خوراک آپ دے شب و روز یہ تمام چیزاں سانو سیرت دے اندروں مل دیاں نے اور سیرت داسی ہے کہ آپ نے ایس موقع تے اے فرمایا اور اوتھے ساڑھے سامنے حدیث اور سنت نظر آ جاتی ہے آئیے نبی کریم علیہ السلام دا دوسرا فرمان یہ میں حدیث مبارکہ پڑھی سی نا صلو کما رأیتمونی اصلی شاید تہاڈے ذہن دے اندر ہوئے یہ بات سمجھاؤندے ذرا دور نکل گئی آپ نے فرمایا صلو کما رأیتمونی اصلی قرآن دے اندر اقیم الصلاۃ دا ذکر ہے مگر نبی علیہ السلام نے اپنی سیرت جو ثابت کر کے دکھایا کہ آپ 5 وقت دے نمازی سی آپ 5 نمازاں ادا کر دے یہ آپ دی سیرت جو ثابت ہے اور آپ دی سنت جو ثابت ہے کہ آپ نماز پڑھ دے کس طرح سے یہ بھی ساڑھے کول موجود ہے صلو کما رأیتمونی اصلی یہ دا مطلب یہ نہیں کہ جن نے آپ نو نماز پڑھدیاں دیکھیا ہے صرف وہ بندہ آپ دے طریقے دے مطابق نماز پڑھے دوسرے واسطے حکم نہیں یہ غلط بات ہے اصل بات یہ ہے کہ صحابہ نے آپ نو نماز پڑھدیاں دیکھیا انہوں نے آپ دی نماز دا طریقہ آگے بیان کیتا اور یہ چلتا سلسلہ ساڑھے تک پہنچیا آج اگر کوئی بندہ ایک کہے کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز دیکھنا چاہنا یہ کتھوں ملے گی تو آؤ نبی علیہ السلام دی سنت دیکھو آپ دی احادیث مبارکہ دیکھو کتب احادیث جنہ دے اندروں آپ دی سنت ملے گی وہ تو سارا طریقہ آپ دی نماز دا مل جائے گا آپ دی وفات تو بعد ابو داؤد شریف دی حدیث مبارکہ سیدنا ابو حمید الساعدی رضی اللہ تعالی عنہ 10 صحابہ کرام دے درمیان بیٹھے نے کہتے ہیں کہ میں تہاڈے سامنے نماز پڑھنا مینوں دسیو کہ میری نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورگی ہے یا نہیں حضرت ابو حمید نے نماز پڑھی 10 صحابہ کرام حضرت ابو حمید سعدی دی نماز دیکھتے نے اس نماز دے اندر حضرت ابو حمید جدہ رکوع گئے رفع یدین کیتا رکوع تو سر اٹھایا پھر بھی رفع یدین کیتا اسی طرح نماز پڑھی جس طرح آج کل بہت سارے لوگ بھی پڑھتے ہیں آج بھی کئی لوگوں کا یہ طریقہ ہے آپ کی سنت آج بھی زندہ ہے میں معذرت چاہنا
یہ وضاحت ذرا اس کر کے کیتی ہے کہ نماز دے اندر ساڑھے بہت سارے اختلافی مسائل ہیں. کھڑے ہون دے اندر اختلاف، ہاتھ بنن دے اندر اختلاف، دعاواں دے اندر اختلاف، رکوع دے اندر، سجدے دے اندر، قیام دے اندر، قومیر سجود دے اندر، ہر چیز دے اندر اس امت نے اختلاف کھڑے کر لے تاکہ ساڑھی الگ پارٹی قائم رہے. ساڑھے جڑے وفا شعار نے، ساڑھے جڑے مقلد نے، کسے اور دی بات نہ سنن، جدہ اسی کہیے اودا ہی مانتے جائیے. اے اگر بات کھلے تے پتہ چلے گا اے مفاد پرست مولوی. جیسے تے بعض آئمہ دے کولوں بھی غلطی ہوئی ہے، اپنا اجتہاد سنت کے خلاف پیش کر دیتا، مگر بعض لوگاں نے آئمہ دی اس غلطی نو دین دا حصہ بنا دیتا. بات اتھو تک پہنچ گئی ہے کہ آج نبی دی سنت ساڑھے سامنے آ جائے، اسی انہوں ٹھکرا دینے ہیں کہ ساڑھے امام تے نزدیک جائز نہیں. میں عرض کر رہے ہیں حضرت ابو حمید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ نے 10 صحابیاں دے اندر نماز دا طریقہ پیش کیتا. جدو سلام پھیریا 10 صحابہ کرام نے تصدیق دی مہر لگا دیتی. اے بات گواہی دے نال کہن لگے کہ اے ابو حمید اسی اس بات دی گواہی دینے ہیں کہ جڑی تو نماز پڑھی ہے بالکل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز جیسی. ہن کوئی بندہ یہ کہے کہ حدیثاں آپ تو بعد لکھیاں گئی نے، کوئی کہندا 200 سال بعد لکھی گئی، کوئی کہندا 300 سال بعد لکھی گئی، انہاں تے یقین کیویں کر لئیے؟ ہاں اگر کسی نے آپ لکھی ہے پھر تے یقین نہیں کران گے. جے اگر کسی نے سند دے نال نقل کیتی ہے، اگر امام بخاری بیان کر دینے کہ میں اپنی یہ حدیث اپنے استاد یحییٰ بن معین کو بیان کی تھی، انہاں کو سنی، میرے استاد نے تابعی دے کو سنی، انہاں نے صحابی دے کو سنی، صحابی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کو سنی. جدوں اس سلسلہ سند پیش کیتا جائے گا سارے شک دور ہو جان گے کہ نہیں نبی علیہ السلام دی یہ بات جڑی نقل کیتی گئی ہے صحابہ نے اپنے سینیاں دے اندر محفوظ کیتی، اپنے شاگرداں تابعین نو پڑھائی سمجھائی، تابعین نے اپنے شاگرداں تبع تابعین نو سکھائی سمجھائی پڑھائی، اور تبع تابعین نے محدثین نو سمجھائی. اس سلسلہ چل دیاں آج دے دور تک پہنچیا. بخاری شریف کھولیے، مسلم شریف کھولیے، سیاہ ستہ کھولیے، دیگر حدیث دیاں کتاباں کھولیے، جنہ دی سند صحیح ہے، اکھاں بند کر کے مان لو کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے. حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، انہوں نے یہ الفاظ بیان کیتے نبی علیہ السلام دی سیرت جنہ جو ایک جویں آیت پڑھی سی نا اقرا بسم ربک الذی خلق، او دی توضیح کردیاں ہویا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بیان ہے، بیان کردے نے بی ابی ہوا و امی ما رأیت معلما قبلہ ولا بعدہ احسن تعلیما منہ فواللہ ما قہرنی ولا ضربنی ولا شتمنی. مسلم شریف دی حدیث مبارکہ حضرت معاویہ بیان کر دینے میرے ماں باپ آپ تو قربان، آپ ایسے معلم، آپ جیسا خوبصورت، آپ جیسی اچھی تعلیم دینے والا استاد نہ میں آپ تو پہلے کسی نو دیکھیا نہ آپ تو باپ کسی نو دیکھیا. آپ کی تعلیم ایسی کہ جیڑی دل دے اندر اثر کر جائے، اور آپ نے نہ مینو کدی جھڑکیا نہ مینو ماریا اور نہ کدی مینو برا بھلا آکھیا. حضرت معاویہ اپنے استاد کی خصوصیتاں بیان کر رہے ہیں. اے بات سیرت دے نال تعلق رکھتی ہے. سیرت جیڑی سانو آپ دا طریقہ سمجھاندی ہے، آپ دے شب و روز سمجھاندی ہے. اگر سانو سیرت سمجھ آ جاندی تے آج مسلمانہ دا 12 ربیع الاول دے اندر اے حال نہ ہوندا. آج 12 ربیع الاول دے
حال نو دیکھ کے پتا چلتا ہے کہ مسلمان اپنے پیارے نبی دی سیرت تو ناواقف نے، اپنے پیارے نبی دی سنت اور حدیث تو ناواقف نے۔ اللہ سانو مسلمانوں نو اپنے پیارے نبی دا پکا سچا متبع بنائے، اپنے پیارے نبی دی سیرت سنن دی، پڑھن دی، سمجھن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، اللہ دا قرآن کہندا ہے یہ دنیا دے اندر بھی کامیابی دا ذریعہ ہے، آخرت دے اندر بھی کامیابی دا ذریعہ ہے۔ اللہ سانو آپ دی سیرت پڑھ کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔